علیکم، میں تہاڈا ویر ضمیر حسین اور امید کرنا سب خیریت نال ہون گے۔ اللہ تعالیٰ تندرستی دیوے تہانوں۔ تے اسی جی اج آئے ساں، ساڈے ہمسایاں نے کنک وڈھنی سی، ہارویسٹر کول وڈھاؤنی سی۔ تے میں کہیا یار چلو یار ایتھے اک ویڈیو ہی ہو جاوے۔ بہت ہی زبردست کنک وڈھدی اے چودھری صاحب۔ ایویں آہ دیکھو، آہ پچھے میرے وڈھی اوہدی نظر آؤن ڈئی اے تے تہانوں وکھاؤنے آں، ہیں۔ ایہہ تہاڈے نال ملنے وی آں، فیر دیکھنے آں وی کلے دے کنے لیندے نیں، کنے پیسے ہوندے نیں، کنے چر چ وڈھدے نیں۔ تے آؤ تہانوں لے چلنے آں۔ السلام علیکم جناب، کی حال چال اے؟ صحت طبیعت ٹھیک اے؟ ہن تاں رات دن لگے کھلوتے ہوو گے، ہیں؟ جی، تقریباً۔ نیندر وی پوری نہیں ہوندی ہونی؟ نہیں، نیندر تو پوری کر لینے آں جی، ٹائم اتنا ہے۔ اچھا، اچھا۔ ماشاءاللہ۔ تے ایہہ کنے کلے دے کنے پیسے لیندے او؟ 22,000۔ کنا؟ 22,000 روپے، 22,000۔ 22,000 روپیہ۔ ہاں، اک کلے۔ تے کنا ٹائم لگدا کلے تے؟ 1 گھنٹہ لگدا ہے۔ 1 گھنٹہ۔ ڈیزل کنا کو کھا جاندی؟ ڈیزل کھاندی کوئی تے 18، 19، 20۔ 18۔ یعنی کہ 20 لیٹر کھا جاندی۔ 20 لیٹر کھا جاندی۔ تے ماشاءاللہ کنک تاں سوہنی وڈھدی آ، ویکھو نا جی۔ ویکھو جی، اسی پیسے لائے نیں۔ اک منٹ، آہ ویکھو۔ مشینری ویکھو جی، ماشاءاللہ جی۔ ریپر نالوں وی مطلب زبردست وڈھدی آ۔ اک اوہ لگی کھلوتی اے، وڈھی آؤن ڈئی اے۔ ہاں، ساڈے جیہڑا مالک اے نا، ہاں جی۔ اوہدیاں پنج مشیناں نیں۔ اچھا۔ ہاں جی، تے ساریاں اپنے یار تھوڑا نقص بن گیا، تے تاں واسطے اسی ایہنوں مکینک سدیا تاں آؤندا پیا اوہ وی۔ اچھا، ایہنوں کی ہویا؟ ایہہ ڈرائیور ساڈا۔ اچھا۔ ہاں جی۔ ماشاءاللہ۔ ہاں۔ تے دیہاڑی چ ویسے کنے کلے وڈھ لیندے او؟ اگر خیر سلامتی چلدی رہن تو 10 کلے گھٹ اے۔ 10 کلے۔ ہاں، اک مشین 10 کلے وڈھ لیندی۔ تے بڑا یار نبیڑا کردی اے وی اک مشین وی۔ ہاں جی۔ ہور استاد جی، تساں ٹھیک نیں؟ اوہ ہیلپر آ ساڈا جی۔ ایہہ ہن کی کردے پئے نیں اتے؟ صحیح کردے پئے۔ اچھا، خراب ہو گئی؟ خراب ہوئی کھڑی؟ صفائی مل کے پے جاندی، توڑی شوڑی پے جاندی آ۔ اچھا، اچھا۔ تے ایہناں نوں کی آہندے نیں؟ ایہہ ویل اے، ٹریکٹر، ویل ٹریکٹر۔ اچھا۔ آہ تھلے ایہدیاں داتریاں جیہیاں نیں؟ ہاں، کٹر نیں، کٹر۔ کٹر۔ کٹنگ بلیڈ۔ ہر گھر کٹنگ بلیڈ۔ ماشاءاللہ، ایہہ انشاءاللہ جیہڑے نا، جدوں اک دن لا لئیے نا سر، اچھا۔ تے مشیناں اسی ہور لے سکدے آں۔ او نہیں یار، اینا تاں نہیں ہوندا۔ نا سائیں جی۔ کیوں استاد جی، ایویں ہی گل اے؟ ہاں جی۔ بالکل جی۔ کم چنگا چل جاوے تے۔ واقعی پنج مشیناں ہور آ جاندیاں؟ جو اگر پنجے مشیناں خیر سلامتی چلن تے ایویں۔ آہ وچ خرابی بن جاندی نا وچ۔ ایہہ اپنی، ایہہ عارف والوں آئے نیں کہ چشتیاں۔ چشتیاں چوں۔ اچھا۔ یار، اوتھے اکثر کھلوتیاں ہوندیاں نیں عارف والے، مثلاً اوتھے کوئی ایہناں دے مکینک شکینک نیں یا کی ایہناں ہوندا؟ اوہ مارکیٹ اے جی، اوتھے مشیناں باہروں آؤندیاں۔ اچھا، مشیناں باہروں آؤندیاں نیں۔ صحیح اے۔ کوئی نہیں جی، اللہ خیر کرے، بڑی مہربانی۔ اسی کہیا یار چلو آئے آں تے چلو بندے نوں پچھ دس کر لئیے۔ ایہہ دوسری مشین، ایہہ وی اپنی اے؟ ایہہ وی ساڈی مشین اے نا، تھوڑی خرابی بن گئی تاں واسطے کھڑی کیتی جی۔ اچھا۔ ہاں جی۔ دیکھو جی کڈی پیاری تہاڈی کنک، میں ڈرائیور نوں کہیا وی پیسے نہ مار، کڈی سوہنی کنک تہاڈی وڈھی جا رہی۔ کنک تاں ماشاءاللہ بہت سوہنی وڈھی جا رہیا۔ تے اسی ویرے کم ہل دا کرنا اے، بھین چود نوں بھجاؤنا تے کنک کیرا کرنی اے۔ ہاں۔ ڈرائیور لکھ روپے تنخواہ اسی دینے، اوہنوں کہنا وی کسے دا نقصان نہیں ہو۔ بڑی، بڑی حق حلال دی کھان دا۔ اچھا جی، آہ ادھروں ہی آؤندی ہر شے ہی۔ اجے تھوڑی ڈھلی اے، اس وجہ توں کم آ نا۔ ایہہ ویکھو جی، مشین اے، کلو دا سا گئی تے بڑی وڈھن ڈئی اے ماشاءاللہ، ہے وی زبردست اے۔ ایہہ تاں اک گل بنی اے جی، اوہ ہو گیا تے ہو گیا۔ سوہنی وڈھدی کنک بھائی۔ جی مشین اے، مشین دیاں ویکھ لو کنیاں گراریاں جیاں۔ ٹائر ای چنگے وڈے وڈے نیں نا۔ کون؟ ویرے چلا گیا۔ چلا گیا اوہ، بس ایہہ ویکھن آیا بئی کیویں نکلدی پئی کنک۔ لو جی، آہ مشین ہن آ گئی جی ایتھوں۔ ہن توڑی لاہن گے پہلاں، توڑی توں بعد فیر ایہہ دانے کڈھن گے۔ ایہہ تقریباً 2 کلیاں چ پھیر کے اس توں بعد ایہہ کڈھدے نیں دانے تے توڑی۔ ایہہ ویکھو، ایہہ ہن تہانوں طریقہ دسدے نیں بئی انج توڑی کڈھدے نیں۔ جدوں بھر جاندی اے نا، 2 کلیاں چ پھیر لیندے نیں فیر۔ ایہہ ویکھو۔ آ رہی اے نا نظر؟ ایہہ جی توڑی نکل گئی ایہدی۔ کھڑاؤ۔ خالی ہو گیا۔ ہن تہانوں وکھانے دانے، دانے کیویں کڈھدی۔ لو جی، ماشاءاللہ، ہن دانے ویکھ لو۔ لو جی، آہ دانے آ رہے نیں تھلے۔ ایہہ تقریباً 2 کلے پھیر کے کڈھدے او؟ ہاں جی، 2 کلے۔ دیکھو جی، اج صفائیاں ہو گئیاں جی۔ ہاں، صفائیاں کر گیا ایہہ کہ؟ ہاں جی، دھو گیا جی، صفائیاں کر، ایہہ دھو گیا جی سارا۔ ہیں؟ ایدھر آیو تھوڑی جیہی، ایدھر دھوڑ وی پین ڈئی۔ ایہہ 2 کلے دی کنک اے جی۔ اچھا۔ ایہنوں کہندے نیں نبیڑے کرنے۔ آہو۔ تسی وی کراندے پھردے تھریشراں لا لا کے۔ نہیں نہیں جی، ایہہ تاں پورا نبیڑا کر گئی اے۔ ہن ایتھوں کتھے جانا تسی؟ ہیں؟ ایتھے لاگے ای اے؟ لاگے جی، لاگے۔ آہ ویکھو جی دانے ہن ماشاءاللہ دھڑا دھڑ، اللہ تعالیٰ ایہناں دے نصیباں چ کرے، دھڑا دھڑ نکلے آندے نیں تے دانے وی ماشاءاللہ صاف نیں۔ ہاں جی۔ لو جی، ماشاءاللہ تہاڈی تے کنک نکل گئی اے۔ تے تسی ہن اودھر جانا ہونا اے نا؟ ہاں جی، بالکل جی، اگے ہن۔ چلو۔ اللہ خیر کرے جی۔ ہاں، ٹھیک اے فیر، اللہ خیر کرے، ہیں۔ ٹھیک اے بھائی۔ ہاں۔ اچھا، ایدھر مصطفیٰ کول دانے دا پچھیے بئی کیویں آندا۔ آ ویکھ نا، کم نبیڑن والے منٹ مار کے نبیڑی جاندے نیں۔ کیویں جی مشین لوائی اے، کیویں ٹھیک نیں دانے شانے یا؟ ٹھیک آ، ٹھیک آ۔ بڑے سوہنے دانے نکل رہے یار۔ صحیح آ، بڑے سوہنے صاف دانے نکل رہے آ۔ ہاں، ویکھ پراں توڑی ویلے نکری کٹھی کری جاندے۔ توڑی وی اوس نوں کر کے۔ ایہہ وی نہیں دھاڑ توڑی ویلا وی اک تھاں کٹھی وی کر کے دیندے۔ اچھا۔ نہیں، ماشاءاللہ دانے وی سوہنے نیں، وڈھ وی صحیح رہی اے مشین بڑی۔ ایویں بندے آہندے سن نا بئی یار اوہ انج ہو گیا تے اوہ انج۔ ہالے پتہ ہور نقصان دا وجہ، ہالے کنک تھلیوں گلی آ۔ گلی آ۔ اگر ایہہ ہور سکی ہووے نا۔ ہاں جی۔ چس آوے دے۔ آہ دانے وی ایہہ پینگھ طرح کڈھو گی ایہہ۔ بالکل ایداں ای اے۔ نہیں تے چلو ٹائم نال ای نبڑ جا، دیکھو نا ہن 1 گھنٹہ لگنا سی۔ آہو۔ آ جی دانے تہانوں وکھانے آں، ماشاءاللہ، اللہ تعالیٰ نصیب چ کرے۔ ایہہ دانے جی 1 کلے دے وچوں، ماشاءاللہ ویکھو۔ نالے نوں وی بھیج دئیں، پتہ اے نا تینوں؟ ہاں جی، ہاں جی۔ بھیجاں گے، کیوں نہیں بھیجاں گے جی؟ ایہہ دانے، ہاں، ہاں، ہاں۔ آہ دو وکٹاں لئی بس۔ اوہ جی توڑی اے ایہدی، ٹھیک اے۔ تے ماشاءاللہ بہت ای زبردست وڈھدی اے۔ ایویں ای لوک آہندے نیں جی اوہ انج تے انج، ایہہ کوئی ایڈا معاملہ نہیں، حالانکہ کنک گلی ای اے۔ ایہہ تاں بڑا معاملہ، بڑا فٹ معاملہ جے۔ نہیں تے ٹھیک نہیں رہ گیا تسی۔ ایہدے نال ای وڈھایا کرو، منٹاں چ کہندا ویہلی پیلی تے آڑا پیلی بیجن والی گل کرے۔ ریٹ کوئی زیادہ اے کہ پورا ریٹ، 22,000 ریٹ؟ ٹھیک اے ریٹ۔ ہاں، ریٹ بالکل ٹھیک اے۔ وڈھن دے نال جو تسی واڈھیاں نوں وڈھاؤنی آ تے سارا کوئی کم کرنا۔ دیکھو۔ ہاں جی۔ خرچہ آئے۔ مزے دی گل ویکھو، کوئی سٹا تہانوں نظر نہیں آئے گا۔ ہاں، نہیں، نہیں، کوئی شے نہیں، واقعی تھلے تاں کوئی شے نہیں، ہلکا پھلکا دانا اوہ گلی دی وجہ توں وی ہو جاندا اے۔ ہوندا اے دانا۔ ہاں جی۔ تے زمیندار دی روزی کیہڑی اللہ نے بھجالی ہوندی آ۔ بالکل۔ ہر چیز نے کھانی اے، جانور نے وی کھانی آ، ہر چیز نے۔ ایہہ اپنے کنے کلے سی؟ 5 کلے۔ 5 کلے۔ سارے ای اوہ اج وی وڈھے جانے؟ 4.5 وڈھاؤنے آ، آہ کیہڑا گلا، ایہہ نہیں وڈھاؤنا ایہہ۔ ہاں، ایہہ تاں بہتا ای گلا وا نا، ایہہ ویکھو آ۔ ایہہ تاں بہتا ای گلا وا۔ چلو جی، اللہ خیر کرے جی، اللہ تعالیٰ نصیب چ کرے تے دعا وی کریو، ٹھیک اے۔ اللہ تعالیٰ خیر کرے اور سانوں اجازت دیو، انشاءاللہ اگلے ولاگ نال فیر ملاں گے۔ اللہ حافظ۔